اللہ پاک انہاں دا پڑھنا، تہاڈا اور میرا سننا، کریم اللہ اپنی بلند بارگاہ دے اندر قبول اور منظور فرماوے۔ قرآن دے اک اک لفظ دے بدلے اللہ کروڑاں نیکیاں عطا فرماوے۔ جنہاں دوستاں قرآن سن کے سبحان اللہ آکھی ہے، اللہ پاک انہاں دا پڑھنا بولنا اپنی بارگاہ دے اندر قبول فرماوے۔ کوشش کیتی کرو، زندگی دا پتہ نہیں۔ قرآن اک ایسی بابرکت خوبصورت کتاب ہے کہ جس دی زیارت وی ثواب ہے، جس دا سننا وی ثواب ہے، جس دا پڑھنا وی ثواب ہے۔ اللہ پاک نے موقع دتا ہے زندگی دے اندر قرآن پاک دے سنن دا۔ تسی احباب نے بڑی عقیدت، دل جمعی دے نال قرآن پاک سماعت فرمایا ہے۔ اس قرآن نوں اللہ پاک ساڈا دنیا چ وی ساتھی بناوے، قبر چ وی ساتھی بناوے، میدان محشر چ وی ساتھی بناوے۔ سارے آمین آکھو یار۔ اللہ میرا اس قرآن نوں ساڈا دنیا چ وی ساتھی بنا، آکھو آمین۔ اللہ میرا اس قرآن نوں ساڈا قبر چ وی ساتھی بنا۔ میرا پاک اللہ اس قرآن نوں ساڈا میدان محشر چ وی ساتھی بنا۔ اور روزانہ اس قرآن دی میرا پاک اللہ سانوں زیارت وی نصیب فرما، سانوں تلاوت وی نصیب فرما۔ کیونکہ سارا قرآن میرے آقا دی نعت ہے، سارا قرآن میرے آقا دی تعریف ہے۔ سارا قرآن جس دا عقیدہ ہے، اوہ بندہ بولے سبحان اللہ۔ سارا قرآن، مہربانی، جنہاں ہتھ چائے اللہ سلامت رکھے۔ سارا قرآن میرے آقا دی شان ہے، سارا قرآن میرے آقا دی تعریف ہے، سارا قرآن میرے آقا دی نعت ہے۔ جملہ قرآن پاک دا پڑھ رہیا، پورے مجمع چوں ماشاءاللہ عشاقانِ مصطفیٰ نال گل ہے کہ سارا قرآن آقا تیرا رنگِ بیاں لگتا ہے، سارا قرآن آقا تیرا رنگِ بیاں لگتا ہے۔ مہربانی جی، سارا قرآن آقا تیرا رنگِ بیاں لگتا ہے، اور میں اس کا قاری ہوں کہ یہ تیری زباں لگتا ہے۔ مہربانی، جنہاں ہتھ چائن سبحان اللہ۔ بھائی، قرآن دی شان تے جیہڑا بندہ ہتھ چا رہیا ہے، تسی کوئی عام لوک تاں نہیں جیہڑے قرآن دی تعریف وچ بولیندے بیٹھے ہو۔ بھائی، جے عشق دی گل وچ چولی نہ ہوندی، پر باش کہیں دی جھولی نہ ہوندی، قرآن نوں کوئی پڑھدا نہ ناصر، جے سوہنے نبی دی ایہہ بولی نہ ہوندی۔ کیا بات ہے، ہن بولن سارے بھائی۔ سارا قرآن آقا تیرا رنگِ بیاں لگتا ہے، اور میں اس کا قاری ہوں کہ یہ تیری زباں لگتا ہے۔ اور جب بھی ناصر سوئے افلاک اٹھتی ہے نظر، یہ چاند بھی آقا تیری ایڑی کا نشاں لگتا ہے۔ سلامت رہو، کیا بات ہے۔ تہاڈے چہریاں دی مسکراہٹ نوں سلام ہے جناب۔ تسی قرآن دی تعریف وچ بولے، قرآن دی شان تے بولے۔ اللہ کرے قرآن ساڈا میدان محشر ساتھی بنے۔ آکھو آمین۔ اللہ کرے قرآن ساڈا قبر ساتھی بنے، کیونکہ قرآن تیری رحمت کا دیوان نظر آیا، قرآن تیری رحمت کا دیوان نظر آیا، تیری سیرت، تیری صورت کا عنوان نظر آیا۔ اور ما زاغ ہیں آنکھیں تو والشمس رخ ناصر، قرآن کے چہرے پہ قرآن نظر آیا۔ سلامت رہو، کیا بات ہے۔ قرآن تیری رحمت کا دیوان نظر آیا، تیری سیرت، تیری صورت کا عنوان نظر آیا۔ اور ما زاغ ہیں آنکھیں تو والشمس رخ ناصر، قرآن کے چہرے پہ قرآن نظر آیا۔ مہربانی، قرآن کے چہرے پہ قرآن نظر آیا، قرآن کے چہرے پہ قرآن نظر آیا۔ بھائی، قرآن کے چہرے پہ، قرآن دی تعریف کر رہیا، میرا ہاں پیا ٹھردا ہے۔ تے جس دا سینہ مدینہ بندا پیا، سبحان اللہ اچا بھائی۔ بھائی، قرآن کے چہرے پہ، قرآن کے چہرے پہ قرآن نظر آیا، بس قرآن کے چہرے پہ۔ بار بار سطر پڑھی ہے، یقین کرو میرا ذوق تازہ ہو گیا ہے۔ تساں وی ذوق تازہ کرو، آخری سطر فیر دہرا رہیا، قرآن کے چہرے پہ۔ آہا، کیا چہرہ! والضحیٰ مکھڑا، واللیل زلفاں، والفجر تیری پیشانی اے، تیرے موڈھے کمبل مزمل دا، ایسی سوہنیا تیری نشانی اے۔ ابوبکر، عمر، عثمان، علی تیری زلف کنڈل دے قیدی نے، کئی ویکھ حسان بلال بن گئے، ایسی سوہنے دی اکھ مستانی اے۔ قرآن کے چہرے پہ، بھائی، قرآن کے چہرے پہ قرآن نظر آیا، اللہ میرا پڑھنا، تہاڈا سننا اپنی بلند بارگاہ دے اندر قبول اور منظور فرماوے، کیونکہ میں لمبا پڑھن والا نقیب ہی نہیں، میں بڑے وڈے گھرانے دا نوکر ہاں۔ تے میرے مرشد فرماندے ہوندے ہن، پیر سید نصیر الدین نصیر گولڑہ شریف والی سرکار، آپ فرماندے ہن، لوگاں نال گل تھوڑی دیر کیتی کرو، لیکن تہاڈی گل وچ وزن ہونا چاہیدا ہے، پتہ لگے آل محمد دے نوکر سماعت کر رہے ہن۔ دو گلاں کیتیاں، جس دا ہاں ٹھریا قرآن دا ذکر سن کے سبحان اللہ اچا بھائی۔ تہاڈے چوں جیہڑا بندہ بول سکدا کوشش فرماؤ، جیہڑا نہیں بول سکدا چلو کوئی گل نہیں، پاکاں دے ذکر وچ آ جاونا ہی بڑی وڈی گل ہے۔ اللہ پاک سلامت رکھے۔ اگر بھائی کاشف صاحب یا بھائی جان موجود نے، محفل پاک دا شیڈول مینوں دے دیون تے میں ثنا خوان رسول واجب الاحترام عزت مآب جناب بھائی علی عابد صاحب آپ نوں گزارش کرنا، خوبصورت انداز دے اندر نوکری پیش کر کے تہاڈے ساڈے قلوب و اذہان نوں معطر کرسن۔ ثنا خوان رسول جناب عزت مآب علی عابد صاحب پاکاں دی بارگاہ چ خوبصورت نوکری کرسن۔ 12 سی مکے دے ول، جس دی ڈاچی اک قدم وی نہ سکدی سی چل، عرش دے شاہ سواراں دے کم آ گئی۔ اور شان صدیق و فاروق دا کی دساں، کیتا اللہ نے انہاں دا اچا نشان۔ سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں، کملی والے دے یاراں دے کم آ گئی۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ کبھی دیوار ہلتی ہے، کبھی در کانپ جاتا ہے، علی کا نام سن کر اب بھی خیبر کانپ جاتا ہے۔ اور کل بھی دلوں پہ راج تھا زہرا کے لال کا، اور ہے آج بھی دلوں پر حکومت حسین کی۔ احباب ذی وقار، سامعین محترم، سالانہ خوبصورت عظیم الشان محفل بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، جس دے اندر تسیں احباب دی اور میں ناچیز دی حاضری ہے۔ پاک اللہ تہاڈی اور میری نوکری اپنی بلند بارگاہ دے اندر قبول اور منظور فرماوے۔ میں نہایت ہی شکر گزار ہاں میرے قابل عزت، قابل صد احترام جناب بھائی محمد کاشف بھٹی صاحب اور جناب فوجی محمد دانش صاحب اور دیگر احباب دا، جنہاں نے ہر سال دی طرح اس سال وی اس عظیم الشان محفل دے اندر اک چھوٹے نقیب the selection کیتی۔ اللہ پاک انہاں نوں اس دا پورا پورا اجر عطا فرماوے۔ احباب، پہلے قاری صاحب وی گزارش کیتی ہے، میں وی دو دفعہ گزارش کر رہیا، مہمان دی عزت کرنا ہے سنت رسول ہے۔ میں گزارش کیتی ہے کہ جیہڑے دوست کھڑے ہو، مہربانی فرماؤ، پنڈال وچ آ جاؤ، اسی تہاڈے مہمان ہیں۔ میں بار بار گزارش کر رہیا، بندہ اچھا نہیں لگدا کہ اک گل دوسری دفعہ کیتی جاوے۔ جیہڑے احباب محفل واسطے آئے ہو، جیہڑے ویسے لائٹنگ ویکھن آئے ہو، اے شغل نہیں، اے میلہ نہیں، اے زہرا دے بابے دا ذکر ہے۔ تے محفل کھڑے ہو کے نہیں، با ادب ہو کے بیٹھ کے سننی چاہیدی ہے۔ کھڑے ہو کے میلے تماشے ویکھے جاندے نیں۔ مہربانی کرو، جیہڑے احباب کھڑے ہو، اگر تاں آئے ہو محفل دے اندر، آخری دفعہ گزارش کر رہے ہیں، اگر آئے ہو محفل دے اندر، پھر پنڈال دے اندر تشریف لے آؤ۔ جے اگر کھڑا ہی ہونا ہے تسی، تے پھر تھوڑا پنڈال توں باہر چلے جاؤ، تاکہ کچھ محفل دا ماحول بن جاوے، پتہ لگے کہ محفل اس جگہ تے ہو رہی ہے۔ اللہ سلامت رکھے۔ لمبی چوڑی نوکری نہیں، بس اک شعر توں ہی میں آغاز کر کے تلاوت کلام رحمان کروا رہیا ہاں۔ تہاڈے چوں پنج بندے ایسے مینوں چاہیدے نیں جیہڑے اچی سبحان اللہ تے ہوون۔ ماشاءاللہ، تہاڈے مزاج توں میں کافی واقف ہاں۔ الحمدللہ، 8-9 سال ہو گئے تہاڈیاں زیارتاں کردے ہاں۔ مینوں پتہ ہے کہ تساں آقا دا ذکر کتنی دل جمعی اور محبت نال سماعت کردے ہو۔ میں پنج بندے منگے نیں جیہڑے اچی سبحان اللہ تہاڈے چوں آہدے ہوون۔ کوشش فرماؤ، اک دفعہ بچے نہیں، ماشاءاللہ وڈیریاں چوں کوشش کرو، کیونکہ جیہڑی عظیم ہستی دا کلام میں جناب دی سماعتاں دے حوالے اک شعر کر رہیا ہاں، پھر قبلہ دی تلاوت کلام رحمان توں آغاز کروا رہیا ہاں۔ ماشاءاللہ احباب کافی تشریف فرما نیں، جملہ سماعت فرماؤ اور آغاز ہے محفل دا، تاکہ محفل دے اندر سارے رل لو، دل بنے تاں سبحان اللہ، کہ یاد نبی کو دل سے نکالا نہ جائے گا۔ کیا بات ہے، سلامت رہو، بہت مہربانی۔ جیہڑے بندے آغاز وچ بول پئے ہو، تہاڈا بہت شکریہ۔ مولا سلامت رکھے، اللہ تہاڈی دھیاں دے پردے سلامت رکھے۔ بھائی، یاد نبی کو دل سے نکالا نہ جائے گا، مہربانی۔ یاد نبی کو دل سے نکالا نہ جائے گا اور سینے میں درد غیر کا پالا نہ جائے گا۔ کیا بات ہے، سلامت رہو جی۔ نا آغاز وچ ہی ماشاءاللہ سوہنی سبحان اللہ آکھی ہے۔ میں دعا کرنا میرا پاک اللہ اج رات جا کے سویں، زہری اکھ لگے، دل آلی اکھ کھلے، زہرا دے بابے دا دیدار ہو جاوے۔ بھائی میں فیر پیا پڑھنا کہ یاد نبی کو دل سے نکالا نہ جائے گا، سینے میں درد غیر کا پالا نہ جائے گا، اور تب تک نہ جائے گا کوئی جنت میں دوستو، جب تک بلال رنگ کا کالا نہ جائے گا۔ سلامت رہو، کیا بات ہے۔ عاشق دے ذکر تے تساں سبحان اللہ آکھی ہے۔ بھائی تب تک نہ جائے گا کوئی جنت میں دوستو، جب تک بلال رنگ کا، جب تک بلال رنگ کا کالا نہ جائے گا۔ اور بہت بڑی سطر اس علاقے والیو کہ سر حشر جب اٹھائیں گے چہرے سے وہ نقاب، تو یوسف سے بھی پھر ہوش سنبھالا نہ جائے گا۔ سلامت رہو، کیا بات ہے۔ سٹیج توں لے کے پنڈال دے آخری بندے تک۔ بھئی سر حشر جب اٹھائیں گے چہرے سے وہ نقاب، تو یوسف سے بھی پھر ہوش سنبھالا نہ جائے گا۔ اور کھاتا ہے جو سرکار کے لنگر کو شوق سے، تو غیروں کا اس کے منہ میں نوالا نہ جائے گا۔ مہربانی۔ کھاتا ہے جو سرکار کے، بھائی کھاتا ہے جو سرکار کے لنگر کو شوق سے، تو غیروں کا اس کے منہ میں نوالا نہ جائے گا۔ اور حاکم کہوں گا قبر میں کہ میں ہوں حضور کا، سوائے اس کے دیا اور حوالہ نہ جائے گا۔ یاد نبی کو دل سے نکالا نہ جائے گا، سینے میں درد غیر کا پالا نہ جائے گا۔ تب تک نہ جائے گا کوئی جنت میں دوستو، جب تک بلال رنگ کا کالا نہ جائے گا۔ احباب، میری نوکری مکمل ہو گئی۔ قبلہ دا فیر اک دفعہ حکم ہے، میں تاں دو دو تن دفعہ تہانوں آکھ چکا۔ ہن قبلہ دا حکم ہے کہ جیہڑے کھڑے ہو، مہربانی فرماؤ، بیٹھ جاؤ پنڈال دے اندر۔ جیہڑے احباب کھڑے ہو، ماشاءاللہ، تہاڈی اس جامع مسجد دے امام و خطیب قبلہ دا حکم ہے تے ماشاءاللہ علماء دا احترام عزت کرنا، ایہہ وی ماشاءاللہ اپنا حق ہے۔ جیہڑے کھڑے ہو پنڈال دے اندر، ایہہ مہربانی فرماؤ، پنڈال دے اندر تشریف رکھو۔ اللہ پاک تمام دوستاں دا قدم قدم ٹرایا اپنی بلند بارگاہ دے اندر قبول اور منظور فرماوے۔ ماشاءاللہ چاہت ساؤنڈ ہر سال دی طرح اپنی روایت دے مطابق کمال خوبصورت ساؤنڈ آپریٹ کر کے ساڈیاں تھکی ہوئیاں آوازاں نوں چار چن لا رہے ہن۔ اللہ پاک حسنین بھائی دی زندگی دراز فرماوے، جناب بھائی ظفر صاحب دی اللہ پاک زندگی دراز فرماوے، صحت آلی اللہ پاک لمبی زندگی عطا فرماوے۔ احباب، بلا تاخیر ہی اج دی بابرکت خوبصورت محفل پاک دی ابتدا اللہ دی لا شک، لا ریب، بے عیب، مطہر، منور، پاکیزہ کتاب توں کروا رہے ہاں۔ ماشاءاللہ، تہاڈی جامع مسجد دے امام و خطیب، قاری القراء، نجم القراء، شمس القراء، جناب علامہ قاری محمد اشفاق قادری صاحب، آپ نوں تلاوت کلام رحمان واسطے دعوت دے رہے ہاں۔ تلاوت کلام رحمان پیش فرما کے تہاڈے ساڈے قلوب و اذہان نوں معطر کرسن۔ احباب، قرآن پڑھنا سنت ہے، قرآن سننا فرض ہے۔ جیہڑے احباب پنڈال دے اندر تشریف فرما ہو، جنہاں دے سر ننگے ہن، اگر کوئی کپڑا ہے تاں سراں تے رکھ لو، تاکہ ادب دے نال اللہ دی پاکیزہ کتاب نوں سماعت کیتا جاوے۔ تے جنہاں کول کپڑا نہیں ہے، چلو مجبوری ہے، اگر ہے تے رکھ لو، تاکہ